حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا امام الانبیاء علیہ السلام دی زیارت کیتی ہے، زیارت کر کے گھر چلے گئے نہیں۔ جس لئے زیارت کر کے گھر چلے گئے نہیں، میرے آقا امام الانبیاء علیہ السلام دے 6 غلامہ نے کلمہ پڑھ لے آئے۔ 7ویں غلام عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دار ارقم دے اندر پہنچے نے، نال صہیب رومی نے۔ جناب صہیب رومی پوچھ دے نے تو کدھر آیا ہے؟ آپ نے پوچھیا تو کدھر آیا ہے؟ کہنے لگے میں اللہ دا قرآن سننا آیا ہوں۔ صہیب رومی کہندے نے میں بھی اللہ دا قرآن سننا آیا ہوں۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے اللہ رب العزت دا پاک کلام قرآن مجید سنایا۔ جس لئے قرآن مجید سنایا ہے، آپ دے دل تے اللہ دا کلام کر گیا۔ فوراں میرے آقا دی رسالت دا اعلان کیتا ہے، غلامہ دے نال چھپ چھپا کے نمازاں پڑھ دینی۔ ایک دن ابو سفیان دا قافلہ گزر رہے ہیں، چند چھوڑے نوجوان نال نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نماز پڑھا رہے نے، نال عمار بن یاسر بھی نہیں۔ جس لئے نماز پڑھ دیاں دیکھیا، منڈے کہن لگے ابو سفیان نو آؤ انہاں دی نماز ٹھیک کرائیے۔ قریب چلے گئے نہیں، سعد بن ابی وقاص نے قدمہ دیا، ہٹ سمجھ لئی کہ تے کوئی ہو ساڑھے تے حملہ کرنے والے نہیں، جلدی نال سلام پھیرے آ۔ ابو سفیان کہن لگا اے تے غریب لوگ نے، اے تے کر سکتے نہیں، سعد منو تیرے تے امید نہیں سی کہ تو بھی صحابی ہو جائیں گا، یعنی دین بدل لیں گا۔ سعد بن ابی وقاص نے ابو سفیان دی آنکھیں چکھ پا کے کیا انسان نو یہ آزادی نہیں کہ اپنی مرضی دا مذہب اختیار کر سکے؟ کیا انسان نو اے آزادی نہیں کہ اپنی مرضی دا مذہب اختیار کر سکے؟ بس پتھراؤ شروع ہو گیا۔ عمار بن یاسر نے بھی پتھراؤ کیتا، آپ تے بھی پتھراؤ ہون لگ پیا۔ جس لئے پتھراؤ کیتا دی عمار بن یاسر تے بھی پتھراؤ ہون لگ پیا۔ گھر آئے تے زخمی سن، باپ یاسر تے ماں سمیہ، انہوں نے پوچھیا سارا دن کتھے رہنے تے زخمی کتھوں ہو گیا ہیں؟ آپ نے فرمایا میں اللہ دے محبوب کو لو آیا ہوں۔ وہ کہنے لگے اللہ دا محبوب کی کہندہ ہے؟ دس تیرا نبی کی کہندہ ہے؟ جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وضو کر لیا تے قرآن پڑھنا شروع کیتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام دا کلام پڑھنا شروع کیتا۔ ماں سمیہ دی اکھاں وچوں آنسو آ گئے، رو کے آکھیا وے میرے پترا اے کسے بشر دا کلام نہیں، اے تے میرے خالق دا کلام ہے، سانو بھی کلمہ پڑھا دے۔ ماں نے بھی کلمہ پڑھ لیا، باپ نے بھی کلمہ پڑھ لیا۔ چونکہ ابو سفیان نال بدتمیزی کیتی ہوئی سی، جنگل دی طرح لگی ہوئی، جنگل دے اندر لگی ہوئی آگ دی طرح گل پھیل گئی کہ صحابی ہو گئے، انہوں نے کلمہ پڑھ لے۔ ابو حذیفہ دے مرن تو بعد سارے غلام تے سارے حلیف ابو جہل دی قیادت دے اندر، ابو جہل دے کنٹرول دے اندر آ چکے سن۔ انہیں انہوں سزاواں دینی شروع کر دیتیاں، آکھیا چھڑو کلمہ۔ جناب سمیہ نو آکھیا سمیہ کلمہ چھڑ۔ جناب سمیہ نے فرمایا ہوش نال گل کر، ایک کلمہ پڑھن واسطے پڑھے چھوڑن واسطے نہیں پڑھے۔ ایک کلمہ پڑھن واسطے پڑھے چھوڑن واسطے نہیں پڑھے۔ بس سزاواں دتیاں جان لگ پئیاں۔ جناب یاسر تے جناب عبداللہ یہ دونوں باپ بیٹا سزاواں برداشت نہ کر سکے، حضرت عمار دی گود دے اندر سر رکھیاں، اپنی جان جانے آفرین دے سفرد کر دیتی۔ جناب سمیہ بوڑھی عورت رہ گئیاں، ابو جال نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں، کدی ذرہ پہناندا ہے، کدی ریت دے اوپر لٹا دیندا ہے۔
سزاواں دینیاں شروع کر دیتیاں تے آکھیا کلمہ چھوڑ. فرمایا میں تنوں آکھیا ہے نا کلمہ پڑھن واسطے پڑھیا ہے, چھوڑن واسطے نہیں پڑھیا. انہیں اونٹ منگوائے, اونٹ منگوا کے دونے لتاں دو اونٹاں نال بنیاں تے مخالف سمتے چلا دیتے. جس لے مخالف سمتے چلائے بی بی دا جسم درمیان دے اندروں دو ٹکڑے ہو گیا, جسم چر گیا. اسلام دی پہلی شہیدہ عمار بن یاسر دی ماں جناب سمیہ نے تے اسلام دا پہلا شہید عمار بن یاسر دا باپ یاسر رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے بھائی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ احباب گرامی القدر پھر جس لے شہید ہو گئے نے جناب عمار نو سزاواں دین لگ پے نے, سزاواں دینیاں شروع کر دی دیاں نے. جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کدی آپ دے سینے تے پتھر رکھ دیتا جانا ہے, کدی ذرہ پہنا کے دھوپ تے کھڑا کر دیتا جانا ہے, کدی ریت دے اندر لٹا کے اوپر گرم ریت پا دیتی جاندی ہے, گردن تک رہ جانا ہے. جس لے کوئی سزا کارگر ثابت نہ ہو سکی. جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن کہن لگے نہیں جے کلمہ نہ چھڑے انہوں بھی دی ماں تے باپ دے کل پہنچا دیتا جائے. آگ بھڑکا دیتی گئی ہے, شولے بھڑک گئے نے. ابو جہل کہن لگا بلا اپنے محمد کو, میرے محمد کے ماننے والوں تمہارے لیے جملہ پڑھنا چاہتا ہوں. ابو جہل نے کہا بلا اپنے محمد کو. جناب عمار بن یاسر آپ نے باطل کی آنکھوں میں آنکھیں ڈال کے کہا کتے, بلایا اسے جاتا ہے جو جانتا نہ ہو, بلایا اسے جاتا ہے جو جانتا نہ ہو. تو جلاگ, میرا نبی خود آئے گا, نہ آئے تو جو مرضی کہنا. آگ بھڑک گئی, محمد آ گئے, آگ بھڑک گئی, میرے آقا آ گئے. بھڑکتے ہوئے شولوں سے دست رحمت گزارا, رکھا مار کے سر پہ ہاتھ اور ہاتھ رکھ کے کہا یا نار کونی بردا و سلاما علی عمار بن یاسر کما کنت علی میرے آقا امام الانبیاء علیہ السلام فرمایا گلزار ہو جا, سلامتی والی بن جا میرے عمار پر, جیسے دکل جناب ابراہیم کے لیے گلزار بن گئی تھی. لیکن آج فرق ہے تھوڑا سا, وہ کیا؟ فرمایا اس دن خدا کا پیغام جبریل لے کے آیا تھا, آج محمد آپ اپنے نوکر کے لیے چل کے آ گیا ہے. آگ ایسی گلزار ہوئی. میرے آقا نے تے ایک دن کیا سی نا کہ آگ گلزار ہو جا. آگ اینی بے اثر ہوئی کہ عمار بن یاسر دہکتے کوئلے اپنے ہاتھ تے پکڑ لیندے ہوندے سن. کسی نے پوچھیا ہوئے عمار تو سڑدا نہیں؟ فرمایا چپ کرو, میرے محمد نے کیا ہویا ہے آگ عمار نو نہیں ساڑنا. اس دن تو بعد آگ دا میرے تے اثر ہی نہیں ہوندا. اے جناب عمار بن یاسر ایک دن اپنے گھر دے اندر آئے نہیں, گھر دے اندر آگے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام دا نام لیندے پے نہیں. آپ دے دو ننے شہزادے آپ دے قریب آ گئے نہیں, آگے پوچھ دے نے بابا جی ایک دا نام لیندے ہو پے, کنہ دا کلمہ پڑھ دے ہو پے؟ جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میرے بچے پوچھ دے ہو کدا نام ہے؟ لو سنو پھر اے نام مبارک بچے اے نام مبارک بچے تے جس دا کل پسارا جے نہ ہندا اے نا والا تے نہ ہندا عالم سارا. بچے باہر نکل گئے نہیں سن کے. جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے او میرے او بچیو باہر نہ جائیو, باہر جا کے نہ لئیے, مکے دے کافر مار دے نے. اے بچے دے کافر نہ لئیے تے بچیو کافر مار دے نہیں. بچے رو کے کہنے بابا ہن تے نام لین دا مزہ آئے گا, آج محبت پرکھی جائے گی, عشق آزمایا جائے گا.
محبت پرکھی جائے گی، عشق آزمایا جائے گا۔ بچیاں نے جا کے نام لینا شروع کر دیتا۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نا مکے دے کافر آ گئے نہیں، آگے بچیاں نو مارنا شروع کر دیتا۔ ایک صحابی نے انہوں دا نام بھی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، آگے کہتے ہیں عمار او تیرے بچیاں نو مار پہندی ہے بھئی، او باہر جا کے کملی والے دا نام لین دینے، کافر مار دینے، ننے ننے معصوم بچے کدے مار کھاندے کھاندے مار نہ جان، جا کے اپنے بچیاں دی خبر لے۔ جناب عمار بن یاسر فرمایا میرے بھائی تو اس واسطے آیا ہے نا کہ باپ نو بیٹیاں نال بڑا پیار ہوندا ہے، میں نام لواں گا باپ جا کے بچا لے گا۔ سن لے میری گل، منیا پتر ٹھنڈے اکھیاں دی، منیا پتر ٹھنڈے اکھیاں دی، اتے گھر وچ کرنے اجالا، پر اینا نالو ود کے چنگا لگدا مینوں کالیاں زلفاں والا۔ فرمایا کوئی گل نہیں، ادھر بچے نام لین دے پے نہیں۔ جناب عمار تے جناب عمار دی بی بی آپ بھی آ گئے نے نام لین واسطے، مار پینی شروع ہو گئی ہے۔ احباب گرامی القدر، پھر اللہ رب العزت نے وقت بھی لے آندا، ہجرت مدینہ ہو گئی۔ جس لئے ہجرت مدینہ ہو گئی ہے، جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ مدینے آ گئے نے۔ مسجد اسلام دی پہلی مسجد، مسجد قباء دی بنیاد جس بندے نے رکھی ہے، اس بندے دا نام میرے نبی دا صحابی عمار بن یاسر جے۔ مسجد قباء دی بنیاد رکھی، پھر میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا مدینے کے اندر مسجد نبوی بنائی جائے۔ مسجد نبوی شریف بنائی جا رہی ہے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے سارے صحابی اٹھاں چک کے لے آ رہے ہیں۔ عربی دے اندر تبوک کہندے نے، اٹھ نالوں تھوڑا بڑا ہوندا ہے، بھاری چک کے لے آ رہے ہیں۔ جناب عمار بن یاسر سارے ایک ایک چک کے لے آندے نے، عمار دو چک کے لے آندا ہے۔ پوچھیا عمار دو کادے واسطے؟ آکھیا سونے ایک میرے والوں ایک تیرے والوں، ہائے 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 سونیا ایک میرے والوں ایک تیرے والوں، مدینے دیا تاجدارا میں اس واسطے دو دو اٹھاں چکنا ہوا پیا۔ میرے صاحبان ذوق سلیم صحابہ نے کچھ اٹھاں زیادہ رکھ دی دیاں، میں آپ دی شہادت والانا چاہنا ہوا، صحابہ نے اٹھاں کچھ زیادہ اوپر رکھ دی دیاں۔ میرے آقا دے کولوں گزرے تے بڑے پیار بھرے انداز مزاح چرز کی تھی، سونیا اے تواڈے صحابی مینوں مارنا چاہندے نے، ویکھو میرے تے کنا بوجھ رکھ دیتا ہے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا یا ابن سمیہ للناس اجر ولک اجران لا تقتل فیۃ الباغیہ، فرمایا اے ابن سمیہ انہاں واسطے ایک اجر، تیرے واسطے دو اجر، تینوں اے نہیں مارن لگے تینوں تے ایک باغی گروہ قتل کرے گا، تینوں باغی گروہ قتل کرے گا۔ اور میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑی تو آخری خوراک پیئے گا وہ آخری خوراک دودھ ہوئے گی۔ احباب گرامی القدر، میرے سرکار دزاری دور گزر گیا، ابو بکر صدیق دزاری دور گزر گیا، عمر فاروق رضی اللہ تعالیٰ دزاری دور گزر گیا، جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ دزاری دور گزر گیا، جناب مولا علی علیہ السلام دا دور خلافت آیا۔ میرے آقا دی حدیث پوری ہونے لگی ہے، امیر شام لشکر لے کے آئے، شام والوں صفین دے میدان تے مقابلہ ہو گیا۔ جس لئے صفین دے میدان تے مقابلہ ہویا، میرے نبی دے غلام حضرت عمار ابن یاسر بہت سارے صحابہ اونے جنہاں نے تلواراں رکھ دیتیاں، حذیفہ ابن الیمان سر رسول حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت تو 40 دن بعد انتقال کر گئے۔ جس لئے انتقال کر گئے تے لوگاں نے انتقال کرن تو پہلے پوچھیا، روڑا پہ گیا ہے شہادت عثمان تو بعد، دسو سانو کی کرنا چاہیے دے؟ او حدیث جیڑی میں چھڑی سی ہون پڑھن لگا، میرے آقا فرمایا تسی عمار وال ویکھے ہو، عمار دے قدم نہ چھڑے ہو۔ میرے محمد نے فرمایا لوگو تواڈے تے صرف دلاں وچ عمار ہے ایمان ہے، لوگو صحابہ تواڈے تے صرف دلاں دے اندر ایمان ہے، میرے عمار دی ہڈیاں تے غدے وچ بھی ایمان بڑھ گیا ہوئے۔
عمار نہ چھڑے ہو. لوگاں نے آکھیا حضور عمار تے علی دی پارٹی وچ کھڑا ہویا ہے, عمار تے علی علی کردا پیا. حذیفہ ابن الیمان نے فرمایا تانوں علی دا بغض عمار کو دور رکھدا پیا. حسد جسماں نو کھا جاندا ہے. جے عمار علی نال کھلوتا ہے تے غلط کی کر رہا ہے, حق ہے ہی علی دے نال. فرمایا حق ہے ہی علی دے نال. صفین دا میدان آ گیا. جناب عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ گئے نے ایک طویل خطبہ ارشاد فرمایا. طویل خطبہ ارشاد فرما کے آپ فرماندے نے بہنی او صفین والے ہو, شام والے ہو, سن لو میری گل. اگر تسی سانو ذبح کر دیو پھر سانو درختاں تے سولی نہ لٹکا دیو پھر بھی ساڈیاں لاشاں کہن گیاں علی حق کے. حدیث پیش کرنا وہاں پہ ایک بھی تاریخی روایت نہیں پڑی, ریکارڈنگ ہو رہی ہے. فرمایا میں نہیں کہندا ساڑیاں لاشاں کہن گے علی حق. ایک واری کہہ دیو علی علی علی, مسجد دے درو دیوار گواہ ہو جان علی. میں اپنے کولوں نہیں کہندا, میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی مال حق الحق مال علی. فرمایا علی ساری دنیا حق پیچھے چل دی ہے, حق میرے علی پیچھے چل دا ہے. علی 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 علی. جناب عمار ابن یاسر کیا جے سانو ذبح بھی کر دیو میری لاش بھی کہے گی علی حق. احباب گرامی القدر ایک صحابی دودھ دا پیالہ لے کے آئے نہیں, جس لئے دودھ دا پیالہ لے کے آئے نہیں. جناب عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ خطبہ دینے پہ نہیں ہون اگے جملہ پڑھنا جانا. آپ فرما دینے ساڑیاں لاشاں بھی کہن گیا علی حق مصلحانا علی الحق, ساڑی اصلاح کرنوالا حق. انہم علی الدلالہ مقابلے تیان والے غلطی دینے. دلالہ دا معنی گم کر رہے ہیں. آپ نے فرمایا علی نال حق مقابلے میں چان والے غلطی دینے. ادھر صحابی نے دودھ دا پیالہ لیا کے دیتا آکے حضور دودھ پی لو. جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دودھ پین لگے نے. نالے فرما دینے صدقتا یا رسول اللہ, صدقتا یا رسول اللہ. لوگاں پوچھے حضور اس موقع دے کملی والے دی صداقت دے نعرے لان لگ پئے ہو. آپ نے فرمایا میرے نبی نے فرمایا سی عمار تو شہادت تو پہلے آخری مشروب دودھ پیئے گا. آخری مشروب دودھ پیئے گا. وائنڈ اپ کر لگا میں گفتگو. جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ مقابلے دے اندر گئے نہیں, شہید ہو گئے نہیں. بہت سارے صحابہ تلوار رکھ کے بیٹھے سن کہ عمار دی شہادت فیصلہ کرے گی, جس لئے عمار شہید ہو گئے. میرے نبی دے صحابی حضرت خزیمہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ, ایک کون خزیمہ میرے نبی نے یہودی نال سودا کر لیا اونٹ دا. جس لئے اونٹ منگن لگے لیا بھئی اونٹ. انہیں کہا میں تے تاڑے نال سودا کیتا ہی نہیں. فرمایا میں تیرے نال سودا کیتا ہے. کہنے لگا گواہ وکھا, کوئی گواہ دے کے میں سودا کیتا ہے. خزیمہ نے سن لیا میرے نبی کو گواہی مانگ دے پیا. آ گئے نے فرما دے نے میرے نبی نے میں قسم دینا وا میرے نبی تیرے نال سودا کیتا ہے, دس قسم ایتھے لینی ہے یا مسیتے چلیے. میرے نبی فرمایا اے خزیمہ تو تے ہے ہی نہیں سی جدوں میں یہودی نال سودا کیتا, پھر ایڈی وڈی گل کیویں من گیا. انہیں آکھا سونیا تیرے منہوں من کے بن ڈٹھیوں رب من بیٹھے ہیں, اونٹ تے شے ہی کوئی نہیں. اے خزیمہ تلوار رکھی سی. جس لئے پتہ لگا عمار شہید ہو گئے. نبی فرمایا تینوں باغی گروہ قتل کرے گا. اس سے ویڑے تلوار چکی تے مقابلے دے اندر لڑدے لڑدے شہید ہو گئے. مولا علی دے لشکر دے اندر اے کم جناب ویسے کرنی نے کیتا, ہتھیار رکھ کے بیٹھے سن. جس لئے جناب عمار دی شہادت ہوئی, تلوار لے کے فوراً آئے تھے, علی دے لشکر دے اندر لڑدے لڑدے شہید ہو گئے. ایک دو جمعے بعد جناب ویس کرنی بھی تو سنوں گے. اللہ رب العزت اعمال صالح دی توفیق عطا فرمائے. میرے دل دے اندر خیال آیا کہ وہ صحابی پڑے جان جڑے کٹ پڑے جاندے صرف اس واسطے کہ وہ علی دے لشکر دے اندر کھڑے. ان کوئی کٹ درجے دا بندہ نہیں عمار بن یاسر جدا مضمون پڑھیا نہیں جاندا. ماں اسلام دی پہلی شہیدہ, باپ اسلام دا پہلا شہید, ساریاں جنگاں دے اندر شریک, میرے نبی کو خوشخبریاں لین والا, میرے آقا امام الانبیاء علیہ السلام دا صحابی جدیاں ہڈیاں تے خدیاں وچ بھی ایمان وڑ گیا ہے. میرا اللہ جاندا ہے کہ اگر کتاباں پھول لو تے رتی برابر باقیاں دے مقابلے دے اندر انہاں دے بارے مواد موجود ہے.
میں سوچیا انہاں صحابہ دا بھی تعارف کروایا جائے، یہ بھی میرے رسول دے پاک صحابی نے، اللہ اعمال صالح دی توفیق عطا فرمائے۔